چھڑیندا۔ کریم اللہ اے، جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ اور حرام نازش لذیذ ہوندا اے، رجیندا کوئی نہیں، کناں توں سنیا اے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ رجا چھڑیندا اے۔ محسوس نہ کرو تاں میں 2-4 منٹ نعتیہ شعر پڑھ سکنا؟ جی۔ ہر دم پلاں دے وچ رہندا اے، تپدیاں تھلاں دے وچ رہندا اے، اٹھدیاں چھلاں دے وچ رہندا اے، پھلاں پھلاں دے وچ رہندا اے، راز دی گلاں دے وچ رہندا اے، لاہندیاں کھلاں دے وچ رہندا اے، جالے جھلاں دے وچ رہندا اے، شیش محلاں دے وچ رہندا اے۔ کیڈی کھیڈ رچائی بیٹھا اے، کل مخلوق وسائی بیٹھا اے۔ ضیاء بادشاہ کہ نبھدیاں ڈنگاں دے وچ رہندا اے، سوچ امنگاں دے وچ رہندا اے، سر دیاں انگاں دے وچ رہندا اے، سوہنیاں رنگاں دے وچ رہندا اے، ہوندیاں جنگاں دے وچ رہندا اے، روز کلنگاں دے وچ رہندا اے، مست ملنگاں دے وچ رہندا اے۔ اور پردے ہر تے پائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ ماں دی لولی دے وچ رہندا اے، پیو دی جھولی دے وچ رہندا اے، آنکھ مچولی دے وچ رہندا اے، صورت بھولی دے وچ رہندا اے، ہر دی بولی دے وچ رہندا اے، ٹردی ٹولی دے وچ رہندا اے، کچی کھولی دے وچ رہندا اے، عید تے ہولی دے وچ رہندا اے۔ واہ، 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 نازش بھائی۔ بہت مہربانی۔ عید تے ہولی دے وچ رہندا اے، بھارا سب دا چائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ سائیں چڑیاں دے بس شور اچ رہندا اے، عاشق ذہن چکور اچ رہندا اے، پیلاں پیندے مور اچ رہندا اے، نازک ہرن دی ٹور اچ رہندا اے، بدلاں دی گنجگور اچ رہندا اے، ہر دی مدد تے سور اچ رہندا اے، ٹھگ تے ڈاکو چور۔ چڑیاں دے بس شور اچ رہندا اے، عاشق ذہن چکور اچ رہندا اے، پیلاں پیندے مور اچ رہندا اے، نازک ہرن دی ٹور اچ رہندا اے، بدلاں دی گنجگور اچ رہندا اے، ہر دی مدد تے سور اچ رہندا اے، ٹھگ تے ڈاکو چور اچ رہندا اے، کیرے تے کمزور اچ رہندا اے۔ اور وڑ منگیاں لٹوائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ استاد ندیم اول نمبر دے وچ رہندا اے، پیر پیغمبر دے وچ رہندا اے، مست قلندر دے وچ رہندا اے، مسجد مندر دے وچ رہندا اے، تار سمندر دے وچ رہندا اے، دل دے اندر دے وچ رہندا۔ سائیں اول نمبر دے وچ رہندا اے، مست قلندر دے وچ رہندا اے، مسجد مندر دے وچ رہندا اے، تار سمندر دے وچ رہندا اے، دل دے اندر دے وچ رہندا اے، تارے چندر دے وچ رہندا اے، سرخ چقندر دے وچ رہندا اے۔ اور رحمت انج برسائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ سائیں جگ دی رسم تے ریت اچ رہندا اے، رلیا ڈھیر پریت اچ رہندا اے، سر سرگم سنگیت اچ رہندا اے، ہار تے نالے جیت اچ رہندا اے، حاضر وقت بیت اچ رہندا اے، عاشق دی بس نیت اچ رہندا اے۔ شعر دی غزل تے گیت اچ رہندا اے، مومن نال مسیت اچ رہندا اے، اپنا ناں چمکائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ استاد جی، مقطع عرض اے، دنیا فانی اے، اساں ہی چھڈ جاونا اے۔ کیا بات۔ بسم اللہ، بسم اللہ۔ وسیم بھائی۔ بسم اللہ۔ احمد دی گفتار اچ رہندا اے، حیدر دی تلوار اچ رہندا اے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ واہ بھائی واہ۔ احمد دی گفتار اچ رہندا اے، حیدر دی تلوار اچ رہندا اے، غازی دی للکار اچ رہندا اے، آقا دے ہر یار اچ رہندا اے۔ اور جی جی تے اقرار اچ رہندا اے، پھلاں دی مہکار اچ رہندا اے، ملکل دی رفتار اچ رہندا اے، نازش میں بیمار اچ رہندا اے۔ اور زندگی موت وکھائی بیٹھا اے، کیڈی کھیڈ رچائی بیٹھا اے۔ کیا بات ہے، کیا بات۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل ہے 14 طبق توں پہلے۔ واہ واہ، واہ واہ۔ وسیم بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل ہے 14 طبق توں پہلے۔ نہ کوئی فسانہ، نہ کائی کہانی، نہ کوئی فسانہ، ادن وی پنج تن دا ہا گھرانہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل ہے 14 طبق توں پہلے۔ نہ کائی کہانی، نہ کوئی فسانہ، ادن وی پنج تن دا ہا گھرانہ۔ ہزاراں صدیاں توں بعد رب نے ٹھہا کے کیتا اے اعلان کن دا، ایہہ دھرتی، اسمان، چند تے تارے سجا کے کیتا اے اعلان کن دا۔ اور تاں ہے آدم دا گارا بنیا، بنا کے پتلا تے روح چا پائی اے۔ رب دی حکمت دے راز ویکھو جے پاسے آدم چوں حوا آئی اے۔ جنو انسان تے فرشتے ہا سب پسارا نبی دی خاطر، گھرانے پنجتن دا جلوہ گر ہا او قطبی تارا نبی دی خاطر۔ اور ساتھ نازش احسان رب دا کہ ہاسے خوشیاں تے چین ملیا اے۔ ساتھ نازش احسان رب دا کہ ہاسے خوشیاں تے چین ملیا اے۔ غلامی سن مصطفیٰ دی ڈھائی اے تے دین پرور حسین۔ بہت مہربانی۔ ساتھ نازش احسان رب دا کہ ہاسے خوشیاں تے چین ملیا اے۔ غلامی سن مصطفیٰ دی ڈھائی اے تے دین پرور حسین ملیا اے۔ حسین ورگا جہاں تے کوئی نہیں، حسین حیدر دا ہے دلارا اے۔ ایویں نہیں راہب نوں بچڑے ڈھی گئے، حسین اللہ دا ہے پیارا۔ اور حسین منین تے رب منائین، حسین منگین تے رب لٹائین نے۔ دو جہاناں دا بادشاہ ہے، ایدے وی شاہین، اودے وی شاہین۔ سائیں حسین اجڑے وسا کے دسیا ہے، حسین وعدہ نبھا کے دسیا ہے، حسین کربل آباد کیتا ہے، حسین بچڑے کہا کے دسیا ہے۔ وسیم بھائی، حسین غازی دے بازو وارے، حسین غازی دے بازو وارے، حسین اکبر جوان دتا ہے، حسین قاسم دے سہرے رولے، حسین اصغر نادان دتا ہے۔ شعر قابل غور اے، حسین اصغر نادان دتا ہے، حسین علی دے نواسے بخشے۔ حسین علی دے نواسے بخشے، حسین حق دا بھرم رکھیا، حسین بھکھاں تے تساں جھلیاں۔ حسین بھکھاں تے تساں جھلیاں، حسین سچ دا شرم رکھیا۔ حسین سجدہ فتح دا کیتا، حسین نیزے تے جت کے چڑھیا، حسین سوہنے نبی تے نازل ہے سچا رب دا۔ حسین سوہنے نبی تے نازل ہے سچا رب دا قرآن پڑھیا۔ حسین حق اے، حسین سچ اے، حسین صابر تے باز امیر اے۔ گل ویکھنی اے استاد جی۔ حسین حق اے، حسین سچ اے، حسین صابر تے باز امیر اے۔ جیہڑا دشمن شبیر دا اے، او رلے آلا اے تے بے ضمیر۔ بہت مہربانی۔ نعرہ حیدری۔ نازش بھائی، شعر مڑ دوبارہ۔ حسین حق اے، حسین سچ اے، حسین صابر تے باز امیر اے۔ جیہڑا دشمن شبیر دا اے، او رلے آلا اے تے بے ضمیر اے۔ یزید نیواں تے روڑا کوڑا تے اج وی ویکھو بلند حسین اے۔ یزید دے منہ تے اج وی لعنت تے ہر نوں نازش پسند حسین اے۔ یار حسینی بن جا، حسینی رنگ اے، خدا دی سونہہ توں رنگیا جاسیں۔ جے بغض رکھسیں حسین دا تے پٹھا سولی تے ٹنگیا جاسیں۔ سائیں گھرانے پنجتن توں جہیں وی پنیا اے، بہلول بنیا اے، بلال بنیا اے، یا داتا باہو یا بو قلندر یا پیر و مرشد سیال بنیا اے۔ بہت مہربانی۔ سائیں، جدائی ہے نا لمیاں نہ کر، میرے استاد محترم دا شعر ہے۔ استاد جی، لمیاں نہ کر، لمے قصیاں نوں چھوڑ اے، محبت تے پھوٹے دا ازلاں توں جوڑ اے۔ آئے اڑ باندے ہاں تے ودے منگ ڈلیندن، خدا نوں وی بس چنگے بندیاں دی لوڑ اے۔ بہت مہربانی۔ لمیاں نہ کر، لمے قصیاں نوں چھوڑ اے، اے محبت تے پھوٹے دا ازلاں توں جوڑ اے۔ اڑ باندے ہاں تے ودے منگ ڈلیندن، خدا نوں وی بس چنگے بندیاں دی لوڑ اے۔ واہ واہ۔ یار دل دکھاون نالوں نائی دل کہ انج ہریے سیت تاں پھٹ گئے لگدے، منگاں روز دعائیں نہ دسن۔ واہ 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 واہ۔ انج ہریے سیت تاں پھٹ گئے لگدے، منگاں روز دعائیں نہ دسن۔ جیندی ٹیک تے ملک دسیندا ای نہ، او مان دی باہیں نہ دسن۔ اور انج لگدے کنیاں کر گئے ہن، واہ واہ۔ ماراں نظر کدائیں نہ دسن۔ اودے جا کے نازش کے کرنا ہے، جس شہر دے سائیں۔ ہائے۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔